الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله خير الرازقين
نہ رہنا تے پھر آکھی اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی تیری بیڑی نہ کرے تے پھر آکھی سو کے آسوں میدان دے باغ تیرے یاسر بھرے نہ ہونت پھر آکھی پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھی اللہ تعالیٰ دی حمد و ثنا دعا بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ اللہ جانتا ہے جنہ مجمع درود پاک دی اونی آواز نہیں آئی اینا اونچی درود پاک پڑھو کہ آسمان والا رب راضی بھی ہو جائے تیرا رحمت میری بات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اچھی آمین کہہ دیں انشاءاللہ اللہ ضرور درود دی برکت نال ساڑھے اللہ گناہ بھی معاف فرمائے گا اور نیکیاں بھی لکھیاں جان گیاں درجے بھی بلند ہو جان گے جڑا سونے کا نام سن کے اچھی درود پاک پڑھے جنہیں ساڑھے میرے بڑے پیارے یار چودھری سلیم صاحب نوان والا کا کر بے کہنے مدینہ پاک انشاءاللہ جڑا درود پاک زیادہ پڑھے گا اللہ انہوں چھیتی مدینے لے جائے گا اور سرکار دا نام لگانا نا دیو گونج بانی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پہ دوستو بزرگوں جنہ دور جا رہے ہیں تقریباً ہر ایک دوسرا بندہ پریشان ہے تیری سب کو بڑی پریشانی ایس دور جنہ کہ ہر بندہ ہی یہ جنگ ہے کہ میرے کو رزق حلال آفر ہوئی اور ہونا بھی چاہیے اللہ جنہیں آئے اللہ تو کسے شہری تھوڑنا ہوندے مسافران مہمانا مسافران مہمان دے بڑے حق ہوندے مسافر اللہ دعائی دی دی موڑدا تسی آمین کہن کو آوازار اللہ تسی جنہیں آئے اللہ تو کبھی کسے شہری میرا مولا تھوڑنا ہوندے ہر بندہ یہ جانتا ہے کہ میں خوشحال ہوں کیوں بھی ہر بندہ یہ جانتا ہے کہ نہیں اور رزق حلال ہونا چاہیے رزق حلال ہوئے گا بندہ حج عمرہ کرے گا جو رزق حلال ہوئے گا تے انسان اللہ دے راج خرچ کرے گا زکاة دے گا مسجدہ بنائے گا مدرسیاں دے لائے گا غریباں دے لائے گا رزق حلال اللہ کی بہت بڑی نعمت ہے اور ایک اور بھی بات یاد رکھو جڑی روزی ہے اندہ ذمہ سونے اللہ کو لے بولو اندہ ذمہ سونے اللہ کو لے پریشان نہ اے رابطہ نظام ہے کئی بندے روزی کی خاطر سمندر پار کر گئے غیر ملکت کئی بندے روزی اس روزی کی خاطر سمندر پار کر گئے روزی پیچھے کہ کئی جڑا والے بیٹھے نے کرانجے آئینہ کوٹا کھواں دے بیٹھے نے روزی اونا دے پیچھے پیچھے ٹوری پھر دی کئی بیچارے روزی پیچھے سمندر پار کر گئے غیر ملک کئیاں کے پیچھے اتھے رو دی بولو روزیاں دا ذمہ کیندے کولے سارے بولو ایک اللہ والا نا راج جا رہے ہیں بارش پہ رہی اللہ ہون بھی رحمت دی اللہ بارش برسا اجی آمین اللہ رحمت دی بارش برسا دے موسیٰ علیہ السلام اللہ دی قسمیں کہ ساڑھے گناہوں دی شاندہ نے بس میں دعا کرنا تسی آمین آکھو اللہ ساڑھے عیبہ والے نہ ویکھی اللہ آپ جی رحمت والے ویکھ کے رحمت امین پاک اے نوجوان ایک جارے اللہ والا ہے راجنا بارش پیری پاج کے گارجے بڑے ہیں پہاڑ دی گارے نس کے نا گارجے بڑے ہیں می کو بچن واسطے نا گارجے گیا نا
تے کی ویکھیا قاری نواز صاحب حق نواز صاحب گل بڑے دھیان سننے والی ایک اکھاں نبینا عقاب اے جنوں اسی شہین آنے ہاں باز اے ہے نبینا عقاب شہین بیٹھا غار دے وچ اللہ والا ویکھن لگ پیا بھی تاں ان تے اے دی روزی اللہ نے ہواواں تے لکھی اے تاں اڑدا پرندہ پڑدا ہے اے انا باز شہین ایتھے بیٹھا کھاندا کتھوں انسان ہے نا ذہن دے میں خیال ہے کھاندا کتھوں حالے سوچدی پیسن ہن باہر جو کہ بارش ہو ایک کبوتر نا کبوتر میہ کولوں بچن واسطے نا او جو بھجیا تے او غار دے وچ وڑیا غار چ آندیاں نال کبوتر شہین دے پراں دے بیٹھ شہین دے پراں دے بیٹھا عقاب اونے عقاب شہین نے جھٹکا مار کے آپ دے پر تو کبوتر پھڑ کے کھان لگ پیا اللہ والا سجدے پہ گیا کہہ دیو سبحان اللہ اندر مالکا آج یقین ہو گئے واللہ خیر الرازقین تو کھلانا تو تے پہاڑ دیاں گاران چے انے عقاب نو کھلا رہے ہیں تو سبحان اللہ تے بابا دیاں دینے واہ میرے مولا واہ میرے اللہ واہ میرے مولا واہ میرے اللہ اے سارے جہانوں پالے تو کلا سبحان اللہ دے رواج ہی کوئی نہیں اچھی کہو سبحان اللہ چودھریاں دے پنڈ آئے اور ڈرو نہ اچھی کہو سبحان اللہ واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانوں پالے تو کلا اے مخلوق تیری اللہ اے مخلوق تیری ہے تیرے ترازی ہر روز کھاوے روزی پئی تازی اوے پتھراں وچ کھاوے کیڑا ہر تلا واہ میرے مولا واہ میرے اللہ سارے سبحان اللہ کہنا اللہ دی تو ہی سن گے ہوامان اللہ ہوامان چے اڑ دے لکھاں پرندے شیر چیتے تے کیتے جنگلی درندے اور راج راج کے کھالا اور راج راج کے کھان کار کر تسلا واہ میرے مولا واہ میرے اللہ روزیاں تے اللہ نے دینیاں ہی دینیاں نے ہن ذرا میرے والے دھیان کرنا اے بستی عمر تے رہن والے روزیاں دا ذمہ تے اللہ کو لے اونے دینیاں ہی دینیاں نے ہن جو میں دسنا چاہنا جڑا میرا یاد اے سمجھ میں جو جڑا میرا پرا اے جان ہے اے میری جیباں چ پیسے نہ مکن اوے جڑا بندہ اے جان ہے اللہ میرے گھر چ برکتاں پا دینا اوے جڑا بندہ اے جان ہے میرے گھر چ خوشحالیاں آ جان اوے جڑا بندہ اے جان ہے نہ پیسے مکن عمر بھی لمبی ہو جائے آپ دسن لگا گل دھیان نال سن لو اے نسخہ کنے دسیا جندا نام محمد درود پاک تساں پڑھنا مینوں ٹھگ پیندی جائے گی تے گلاں ہوندیاں جان گیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار دسیا نا پہلی گل سن لو دھیان نال پہلا نسخہ جڑا بندہ جاندا جیباں چ پیسے نہ مکن جڑا بندہ جاندا میرے کاروبار چ برکتاں پہ جان خوشحالیاں آ جان نبی پاک آکھے اپنے ماں باپ
باپ دی فرما برداری کریا کرو اپنے باپ دی داڑھی صاف کریا کرو نا اپنے بڑھے باپ دی آپ دی پگ لا کے نا اپنے بڑھے باپ دے پیراں تے ماریا کر سن پھر دھیان دے نال جن دے زمین دے باپ راضی نا اون دے آسمان تے رحمان میراوی جن دے ماں راضی نا اون دے آسمان تے رحمان میراوی او جنوں باپ نے دعا دے دیتی نا جس ٹائم بیٹا رات سون لگے اپنے باپ دے انج کر کے پیر پھڑ لیندا نا چاہے باپ بھاویں نماز پڑھدا یا نہیں پڑھدا او چاہے بھاویں باپ جنہ بھی اللہ دی قسم اگر باپ غیر مسلم نے اوندا بھی احترام فرض ہے ایک اللہ دا نبی نا آوے باپ دیاں دعاں سفر کر کے مکے آئے نا اللہ سونے اے جن آئے بیٹھے نے مکہ رج رج کے وفا دے اچھی آمین یا اللہ اے جن آئے بیٹھے نے انہاں کو پیسے نہیں تو مسبب بولا سباب انہاں سارے نو رج رج کے بیت اللہ وفا دے اچھی آمین کہہ دے تے ساڈے بابے سن سامنے موتی پرو دیتے بابا جیاں دے سن اللہ مدت تو ہو گئی سکھ دیانوں ہونا جو کی سانگ بنانا جی کردہ اللہ تیرے کر دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پاننو جی کردہ تے کہہ دیوں اللہ تیرا کار ویکھان تیرا دار ویکھان تیرے در وچ رکھ رکھ سار ویکھان جتے ایک نماز دین لاکھ بان دین اوتھے عمران لنکان نو جی کردام اللہ دی قسم پاپے نو پیاری بڑھے بابا دیاں دنے لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے اون شرمندہ مندرے چج کر کے اون پلہ چوک کے اللہ اون پلہ چوک کے کعبہ دے سینے تو سینہ نال لکھان نو جی کردان تے ساڑھے بابا دی سمسامنا صفا مروا تے چکر لائنا تے بابا دی پہاڑی والے ویکھ کے رو پینا آندھنے صفا مروا تیرے شاعر نے ان کامند منگیا شاعر نے علامہ حاجرہ وانگو علامہ حاجرہ وانگو بے صبر دیاں ایتے پھیریاں پاننو جی کردان اللہ سونے اے جن آنے رج رج کے بیت اللہ وکھا دے گواہی سارے اچھی آمین کرن دیوں یا اللہ جن آنے مدینہ بھی وکھا دیں ایک باپ بنا اپنے بیٹے دی ملاقات لیں مکہ مکرمہ آئے دے دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون فرمان لگے بیٹی اسماعیل کرے ہے کہ نہیں آندھی بابا اسماعیل کوئی نہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام چونکہ باپ سن کہنے لگے بیٹی اسماعیل کی تو کوان گئی آندھی بابا شکاریاں بندیاں دا پتہ نہیں آندہ او پتہ نہیں آندہ بھی ہے کہ نہیں آندہ ابراہیم علیہ السلام دا دل ٹوٹتا جا رہے فرمان لگے بیٹی میں نے ایک گل دس دیں اے تو آٹے کر دے حالات کنج دے اے تو آٹا گزارا کیویں ہو رہے آندھی بابا کر دے حالات نہ پوچھے لب جائے تے کھا لینے ورنہ سی تے بھوکھا نال دے رات گزار دینے ابراہیم علیہ السلام دا کلیجے نو رگ جا پہ گیا اور سونے جے پتر دکھی ہوئے نا تے باپ خود
خود ہی پریشان ہو جاندے اوے اولاد دکھی ہوئے نا ماں باپ جی دکھی ہو جاندی اوے پتران دے دکھ نا اوے تیاں دے دکھ ماپیاں کو نہیں برداشت ہوندے جناب ابراہیم علیہ السلام دے دن روگ پہ گیا آئے اللہ میرے پتر دا کارے یہ تا نبی دا کارے تے نبی دے کار جو کنجریاں آوازاں آ رہی ہیں آپ فرمان لگے بیٹی اسماعیل آئے آندیاں نالی میرا سلام آکھی تے نالے کہہ دینی آج جگاٹ جڑی لا دیتی ہو یہ ساڑھے نبیاں دے کرے انج دی جگاٹ اب بھی نہیں ہو جے رب نو منظور ہویا جے دوبارہ تیرے بوے تے آن اے میرے آن تو پہلا اے جگاٹ بدل دینی ہے جگاٹ بدل دینی ابراہیم علیہ السلام باپ آئے نا اوے بیٹا اسماعیل حالے کرے داخل نہیں ہویا تے ابو دیاں خوشبوواں پہلو ہی آن لگ پڑیاں نہیں حالے کر داخل نہیں ہوئے نا ابو جی دیاں خوشبوواں پہلو ہی آ گئیاں آندیاں نال پوچھیا کون ہے آندی کو بڑھا جواب آدم آکھیا کوئی سنیا سب آندی جان لگیاں دروازے والے اشارہ کر گیا بڑھا جواب جان لگیاں کہہ گئے اے تو اے چوگاٹ بدل دینی اسماعیل علیہ السلام کہنے لگے اونی دیر میں پہنا نہیں ہوں جب تک میری آنکھاں تو دور نہ ہو جائیں اوہ بات وقت ہوتے میرا باپ سی تے جان لگیاں تیرے والے اشارہ کر گئے ایک جواٹ تو ہے تے چھتی نالی میرا کر چھڑ دیں دوبارہ نکاح کیتا ابراہیم علیہ السلام دوبارہ اپنے پتر دے کرے آئے دروازہ کھڑکایا اکو نو اللہ والی نیک آندھی بابا جی آ جاؤ ابراہیم علیہ السلام کہنے لگے آدھنے بیٹی میں نے دسنا کہ اسماعیل کی دو گمان گئی آندھی بابا جی اسماعیل واسف ہونے آن والے نے آج جب بیٹھ جب کھانا کھاؤ پانی پیو اونی دیر نو اسماعیل بھی آ جان گئی آؤ فرمان لگے بیٹا میں نے سواری تو تھلے آن دیا اجازتہ نہیں بیٹی میں نے دسنا اے تو اٹھے کر دے حالات کی نہیں آندھی بابا جی اللہ دے شکر نہیں اسی روزانہ دادا گوشت پہ کھانے آندھی بابا جی لوکی کھان دینے آنا جی اسی گوشل دے اڑام دے لوکی کھان دینے آنا جی اسی گوشل دے اڑام دے رب دے احسان گنتی بابا جی رب دے احسان گنتی وچ نہیں آمدے اسی پڑھنے ہاں نمازاں سجدے ایسی سجو کام دے بڑا احسان مولا سائیں آندھی بابا دی کر دے حالات کی پوچھ دے لوگ کی روٹیاں کھان اسی روزانہ تازیاں بوٹیاں کھانے اوہ سونے باپ بنا دس سمجھو دسنا جانا ایک باپ نے اتھے کھڑے ہی ہاتھ اٹھا لے آکھے اللہ سونے میرے پتر دیاں بوٹیاں جوی برکتاں باد روٹیاں جوی برکتاں باد باپ نا باپ نے دعا جل منگی اللہ سونے اے میرے پتر دیاں روٹیاں بوٹیاں جے برکتاں باد اللہ تو مکے لے جے مدینے لے جب جی آمین جل اللہ تو بار بار مکے لے جائے اللہ جان دے ایسی دعا باپ دی دعا باپ دی ایسی اولاد حق جے قبول ہوئی ان قیامت آ سکتی ہے مکے شہر اندر بوٹیاں ختم نہیں ہو سکتیاں جے چاول لو تے انہاں وچ بھی بوٹیاں جے پکوڑے لو تے انہاں وچ بھی بوٹیاں اوے بوٹیاں کیوں نہ اوے باپ دیاں دعاواں جن تے باپ راضی ہو کے دعا دے دینا اللہ کبھی نو پھاکا نہیں آن دین گے اور جن تے راضی ہو کے نا ان دی بڑھی ماں دعا کر دے وے مدینہ شہر اللہ جن آئے نے مدینہ وکھا دے گواری سارے آمین کر دے
یا اللہ جن آئے نے قلب دے پینے انہاں ساریاں اللہ دی بار بار مدینہ وخاؤ جی آمین کہہ دیوں بابا جی قسم بابا جی نے موتی برو دیتے بابا جی آندے نے میرا جی کردام اے مدینہ بابا جی آندے نے میرا جی کردام میرا دل کردام او ساوا گنبد دے اکھیاں وچ پھردام او جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پانا نو جی کردا جندا کردا او دے بولے بابا جی آندے نے جی اے مدینہ اور جتھے سوتا ہے اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان سبھی سب مائیاں تے اصحاب سبھی میرا بھی اوتھے مر جان نو جی کردا اللہ سونے جن آئے رج رج کے مکہ مدینہ وکھا دیو جی آمین کہہ دیو مدینہ شہر حضرت ابو ہریرہ کہو رضی اللہ سارے کہہ دیو اے ابو ہریرہ کون جنہوں 5000 تو اوپر میرے پاک محمد دی حدیث زبانی یاد کہو سبحان اللہ حضرت ابو ہریرہ کون رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مسجد جن نماز پڑھن آئے نا بھوک دی وجہ کر کے مسجد تے ڈگن لگ پیسن اینی غربت سی بھوک دی وجہ کر کے نا مسجد تے ڈگن لگ پیسن اے حضرت ابو ہریرہ کون ایک دن بازار اندر بھوک دی وجہ کر کے ڈگے پیسن سن لو بیان دے نال ایک وقت آیا نا کسے بندے پوچھے ابو ہریرہ جی رضی اللہ تعالیٰ عنہ ایک میں گل پوچھنی چاہنا آپ فرمان لگے ہاں کڑی گل آندہ حضرت اس ٹائم میں بھی تواڈے کول سن جس ٹائم تسی بھوک نال ڈگدے پے سن تواڈے گھر جتا غربت دی نہیں اج ویندیاں ویندیاں لہراں پیراں کتھوں ہو گئیاں اج ویندیاں ویندیاں او سامنا کھجوراں دا باغ اے تہاڈا بن گیا اونج ویسے بھی تسی گورنر مدینے دے گورنر بن گئے جے ایندے پیچھے راز کی ایندے پیچھے وجہ کی حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ اے رون لگ پینا کہن لگے پوچھن والے سن لے اینیاں لہراں بیراں اے باغ دا مالک بننا اے مدینے دا گورنر بننا سارا کچھ ماں دی خدمت دی وجہ کر کے ملیا کہہ دو سبحان اللہ صحابی رسول آ منی جاندے آندہ سارا کچھ لہراں بیراں اے باغ دا ملنا اے گورنر بننا بولو کی وجہ ہے میری ماں دی دعا دا صلہ ہے اے میری امی دی دعائیں میں تے ماں دی خدمت جی لگا رہا ہوں اللہ نے ماں دی خدمت دی وجہ کر کے اللہ نے میں باغ دا مالک بھی بنا دیتا ہے اللہ نے مدینے شہر دا گورنر بھی بنا دیتا ہے اور سونے ہوں جے جاندے ہوں اینا جبان جے پیسے نہ مکر جے جاندے ہوں اللہ کرم باج برکتاں پا دیں اللہ دی گھر دی قسم دے کے کہن میں نہیں آکھیا میں کون اے جن نے نسخہ دسیا ہوں دانائے محمد صلی اللہ علیہ وسلم اور سونے ہو آپ دی ماں دی تابعداری کرو اپنے آقیاں بندیاں کرو نا باپ تنگ آتے روندہ بک بک آدھے مولوی جی دعا منگو اللہ میں چک لوے اینا دکھی ہے اپنے پتر کرو اور سن لو دھیان نال کرنا دیا کھڑکیاں کھول کے سن لو اللہ نے قرآن کے کہہ دیتے ہیں واقع زارب ہوگا اللہ تعبدو اللہ ایان اللہ نے میری بندگی تو بعد میرے یار دی اطاعت تو بعد پہلا حق کی بات تے ماندن اور سن لو دھیان نال اللہ دی قسم سرکار تے ممبر تے
کھڑا ہو کے گل کرن دیا ذمہ داری نال جندا باپ 3 دن اپنے پتر واسطے 3 دن نہ لے کے دعا منگدے رب محمد دی قسم اللہ باپ دے پٹھے ہاتھ نہیں خالی موڑتا اللہ نہیں خالی موڑتا اور دوسری میرے پاک محمد دی حدیث بات سن لو سونے نبی آکھیں اللہ 3 دعاواں اللہ نے ایڈوانس ہی قبول فرما رہیاں یہ نہیں آکھیا قبول ہون گیاں یہ نہیں آکھیا نہیں بلکہ اللہ نے قبول فرما رہیاں اور سن لو دھیان نال اور کیڑیاں 3 دعاواں سرکار نے میری پہلی دعا دسی آپ نے فرمایا جندہ باپ اوے باپ چاہے بڈھا ہوئے چاہے جوان ہوئے جندہ باپ اپنے پتر دے بارے یا دھی دے بارے پیو ہاتھ چک دے رب محمد دی قسم سرکار آکھے جن دے بارے قرآن آندا ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جس ٹائم آسمان تو میں آرڈر کرنا اس ٹائم زمین تے میرا سونا بولتا ہے اور سونے نبی آکھے جندہ باپ اپنی اولاد دے بارے دعا کر دیں اللہ نے باپ دی دعا اولاد دی حق جی ایڈوانس ہی قبول فرما لئی تینوں پتہ نہیں باپ آپ دساں مدینہ شہر اللہ جننے آئے نے اللہ رج رج کے مدینہ وفا دے اچھی آمین کہہ دیوں اور قسمیں کئی بندے یارہ نال بڑے خوش رہن گے نہیں بندی بڑھے باپ نال نہیں بندی نہیں بندی بڑھی ماں نال نہیں بندی سن لو آج کل اللہ دی قسمیں 80 نہیں بلکہ 90% آج کل دے نوجوان اپنی ماں دے بھی گستاخ اپنے باپ دے بھی گستاخ اور جے ماں باپ راضی ہو کے ایک دفعہ دعا دے دیں ایک بندے میں نے آپ گھر سنائی کہنے لگا میں غریب کردہ بچہ سنا آپ سب سکولوں پڑھ کے میں بستہ رکھیا میں اپنی ماں دے پیران جے بہ گیا میں گیا امی آج میں جب کالج جو باہر آیا ایک پروفیسر میرے سار گڑی جے بہ کے باہر آئے میں نے بڑی کھج پئی اللہ کا دی میں نے پروفیسر بنائے گا نا تے کہنا ہے میری ماں نے ایویں چل تھاپڑی ماری اور نے کہا جا پتر کھانا کھا سو نماز پڑھ جا میری دعائیں اللہ تینوں ضرور پروفیسر بناوے گا آندے حافظ صاحب دیکھ لو آج ماں دی دعا دا صلہ میں غریب کردہ بچہ اللہ نے ماں دی او بول دی پارا پروفیسر ہی بنا دیتا ہے کہ جندی ماں تانگ آکے کہ جندہ باپ سن لو دھیان نال آج کران دے کر اللہ دی قسمیں پریشان کیوں نہیں گھر چے پیسہ بھی ہے تانی برکت نہیں اور سن لو کر کھول کے سن لو جس گھر چے چٹیاں بالاں والا باپ موجود ہے جس گھر چے چٹیاں بالاں والی ماں موجود ہے اے انہاں کو وہ جنہ دے چھٹ گئے باپ تے ماں جنہ دے نہیں انہاں کو پوچھ کے بابے میاں محمد بخش کو ایک بندہ آیا نوجوان آندہ بابا جی میرے گھر چوں بابا ٹر گیا ہے میرے گھر بھی چوں میرا بابا ٹر گیا ہے میں گھر بڑھنا گڑا وڑ وڑ کھاندیں ایمیں لگتا ہے گھر چرونا کی کوئی نہیں ایمیں لگتا ہے میں نوں گھر ویران ہو گیا بابا دا پتر بہ جان میں دسنا گل کیے بابا دا پتر اس گلشن دا حال کی دسان تور جسد دا مالی بھول بوٹے کرما جاندے نے جے نہ ہوئے رکھوالی جندہ باپ کرن ٹر جائے نا کار اندر بیوی ہے بچے ہیں سارے جفیاں پان والے موجود ہیں بہناں مل والیاں موجود ہیں برا ہیں اولاد ہیں
لیکن پچھوں کانڈ ویکھ کے کہن والا پتر شالا خیری جائیں تے خیری آئیں، آواز بند ہو جائے تے سنبھل کے پیر رکھیا کر۔ مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ انہاں دے بارے ایک بندے میں نے گل سنائی، جس ٹائم انہاں دا باپ فوت ہویا نا، انہاں دے باپ نو قبر جلاتی لایا گیا۔ لکھوی صاحب دا کوئی دوست بیلی برا تھاپڑی مار کے آندا، لکھوی سن لے بیٹا تیان نال ایک دروازہ دعا والا بند ہو چکی ہے، سنبھل کے پیر رکھی، آج تو بعد سنبھل کے پیر رکھی، ایک دعا دا دروازہ بند ہو گیا ہے، واقعہ تانی دعا دا دروازہ بند ہو جاندے، گھروں باہر نکل دیاں پتر نو بے کے شالا خیری جائیں خیری آئیں، اتوں آواز آندی ہے اولاد نو بیٹے نو میرے حوالے کر دیتا ہی، جنہیں گھر وچوں نکلے ہیں انہیں واپس تیرے تک پہنچا دیاں گا۔ گھر وچوں ماں چلی جائے باپ چلا جائے، سن لو دھیان نال اے ماں اے باپ دی محبت دین نبیاں نو مروا دیتا سی، اے باپ اے ماں ایسی عظیم نعمت انہیں تو نبیاں نو مروا دیتا ہے۔ یوسف علیہ السلام دے پراما نے کھوٹیاں پیسیاں چے پرامو بیچیا، اینا کافلے والیاں یوسف علیہ السلام نو نال لیا، جاندیاں جاندیاں راہ وچ کنان دا قبرستان آیا، جتھے یوسف علیہ السلام دی امی جان کنان دے قبرستان جے، حالانکہ چھوٹے بچے سن امی دی قبر کو لنگیا نہیں گیا۔ سن لو دھیان نال حالانکہ نبی اے نبی دا پتر ہے، نبی دا پتر ہے، لیکن ماں تے پھر مائیں خاندان کتھے کڑیاں جاندیاں نے، آپ ہی نبی نے تے باپ بھی نبی، دادا پڑدادا نبی، لیکن ماں دی قبر کو لنگے نہ ریا نہ گیا، آگے ماں دی قبر تے پہ کے رو گنا۔ سن لو دھیان نال ماں دی قبر کو نبیاں کو نہیں سی لنگیا جاندا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار اللہ کو اجازت لیکن آپ سرکار مقام ابوا دے آئے نا، ابوا نامی جگہ دے آئے نا، صحابہ بھی نال سن، سرکار نہ روئے صحابیاں دے سونے خیر تے ہے، آپ فرمان لگے میرے صحابیوں سن لو، اے او جگہیں نا جتھے میں کھڑا ہوں، جتھے میں محمد بچپن سے یتیم ہو گیا سن، اے او جگہیں میں اپنی امی دے نال اپنے ابو دی قبر تے آیا سن، تے جان لگے اس تھان تے میری ماں بھی سر تے ہاتھ پھیر کے ایتھے چھڑ گئی سی، اگلی مقام ابوا تے پھیری نا، اے میری ماں آمنہ دی قبر میرے پاک محمد روندے پیرے، اوے ماں دی محبت نبیاں نو بھی ہلا دیتا ہے، میرے پاک محمد روندے بار دی آواز آ جائیں، اور جنہ دیاں ماں نہیں اونا کروں پوچھ کے ویکھ لیں، جنہ دے باپ نہیں اونا کروں پوچھ کے ویکھ، انہیں تاں چلیاں جانتے کی ہونگے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اوہتا میدان، آج سردارہ میرے حمزہ، آج چودری سردارہ میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، آج کوڑے تے بیکنا اپنے دعا
ہاتھاں تے تلوار پھڑ کے میدان جہاد والے آئے سرکار نے گھوڑے دی لگام تو پھل لیا آپ فرمان لگے چاچا ٹھہر جا چاچو ٹھہر جا سردار امیر حمزہ ویکھ کے کہن لگے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اوے پترام مینوں روکی کیوں کھڑے ہو مینوں جان دیو کتے لوکی یہ نہ کہہ دیں ویکھے نہ چاچے نو روکی کھڑا ہے نا سرکار دی اکھاں دے پانی آئی جان دیں سردار میرے حمزہ اللہ دا شیر سردار میرے حمزہ اپنے دونوں ہاتھاں تے تلوار لے کے بہت میدان جان والا آندا بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم ایسو ہوتے میدان وچوں اج مینوں جنتیاں خوشبوئاں آ رہیاں نے سرکار اپنے چاچے والے ویکھن لگ پئے آ فرمان لگے چاچا مینوں بھی آسمان تو جبریل آ کے آ دس دے پے سونے اپنے چاچے نال گلاں رج رج کے کر لو تواڈے چاچے واسطے نا جنتیاں ہوراں استقبال اے جنت دے دروازے تے کھڑیاں ہو گئیاں اج تواڈے چاچے سردار میرے حمزہ واسطے جنتیاں ہوراں استقبال تیار ہو گئیاں چاچا مینوں رج رج کے اپنا چہرہ تک لین دے تے نالے میرے پاک محمد ایک دفعہ درود پاک سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے چاچا اوے چچو ایک دفعہ بچپن اندر میں بیٹھا رو رہا سا مینوں میرا ابو سردار عبداللہ یاد آ گیا سی اوے نبیاں نوں بھی باپ چیتے آ جاندا اوے توں تے میں سی کس باغ دی مولیاں باپ نہ ہووے تے نبیاں نوں بھی چیتے آ جاندا اوے کدی کدی ماں نبیاں نوں بھی چیتے آ جاندی آپ فرمان لگے چاچا او کوئی میرا چاچا جن نے میرے کن تے تھاپڑی ماری سی نالے مینوں گیا سی بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اوے پترا میرے والے ویکھ لے رج رج کے ویکھ لے میں تیرا چاچا میری شکل تیرے باپ دے نال ملدی جلدی میرے بھتیجے محمد جے تینوں باپ چیتا آ جائے نا میرا چہرہ تک لیا کر چاچا میں باپ تے ویکھیا نہیں اج رج رج کے اپنا چہرہ تک لین گئی مینوں پتہ لگ گیا اللہ نے دس دتا کہ تیرا چاچا جنتیاں ہوراں استقبال کھڑیاں چاچا رج رج کے ویکھ لین دے کیونکہ میں اپنے باپ سردار عبداللہ نوں نہیں ویکھیا اور سن لو دھیان دے نال اے باپ دی محبت نبیاں نوں مروا دیندی اے ماں دی محبت نبیاں نوں مروا دیندی مدینہ شہر اللہ سونیا اے جن آئے بیٹھنے مدینہ وکھا دیو جی آمین کر یا اللہ وہ مسبب الاسباب اے جن میرے یاد اے جوان بزرگ بچے آئے نہیں جنہاں کو پیسے نہیں اللہ انہوں ہی مدینے لے جاؤ جی آمین کہہ دیو ایک نوجوان مدینے شہر دی گل سنا رہے ہیں آگے آندہ سونے میرے بڑھے باپ نو سمجھا اے ہے نوجوان آگے آندہ سونے میرے بڑھے باپ نو سمجھا لو آپ فرمان لگے تیرا باپ تینوں کی آندہ آندہ سونے کمائیاں میں کرنا کھاؤ جاندہ ایدروں آندہ جو ہتھے آندہ پھاڑ کے لے جاندہ ایدروں آندہ جو ہتھے آندہ پھاڑ کے کھا جاندہ کمائیاں میں کرنا کھاؤ جاندہ سرکار کہن لگے دے باپ نو بلا کے لے آؤں صحابہ بلان گئے بابا جی میرے پاک محمد کو لائے ایک دفعہ درود پاک پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بابا جی سامنے آئے نا بابے دی اکھاں جے پانی آ رہا سی آپ
فرمان لگے بابا جی اے تسی راہ وچ نکے نکے بول بول دے آ رہے سی نکے نکے شر پڑھ دے آ رہے سی ایک دفعہ مینوں بھی پڑھ کے سنا دیو بابا سچے کھپے ویندا کہ سرکار نو دسیا کنے میں جو اچھی بولیا نہیں سرکار نو دسیا کنے بابا دا سونے تانوں دسیا کنے آ فرمان لگے بابا جی او تیرے شیر اینے دکھی سن اللہ نے آسمان تو مینوں آکھیا سونے پاپے کو شیر تے سن بابا روئی جاندے پہلا بول بول دا نوجوان جن دے کو تنگ آ کے باپ رو پوے سمجھو او دی ذلت دے دن شروع ہو جن دے کو تنگ آ کے مارو پوے سمجھو دی بربادی دا آغاز ہو چکی دعاواں لے آ کر اوے ماں باپ وہ ہستیاں نے اگر ماں رب نو کہہ دے اللہ ماں دی اٹھے ہاتھ اینے دعا قبول کر دے اللہ تے نبی نے اکھاں نہیں دے چھت جے ماں دی دعا نال نبی نے بیٹے نو اکھاں مل سکدیاں نے تے تانوں نوکری کیوں نہیں مل سکتی گڈی کار کیوں نہیں مل سکتی 2 سال دعا منگی امام بخاری دی ماں نے اللہ پتر نبی نائے میں تیرے دین دا خادم بنانا چاہنی 2 سال دعا منگی مسلے تے نماز پڑھی امام بخاری دی ماں اٹھی لیٹ گئی خواب اندرن ابراہیم علیہ السلام میں ملے ملاقات ہوئی کہنے لگی بیٹی کیویں پریشان ہے گل سنائی ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹا کھڑا ہونا کھڑی ہوگے اپنے پتر نو دے جگہ ماں مسلے تو اٹھی نالی امام بخاری 2 سال دی عمر امام بخاری اکھاں ملدے کھڑے ہوئے ماں نے ہلایا امام بخاری کھڑے ہوئے تے ماں ویکھن لگ پئی پتر والے امام بخاری ویکھن لگ پے اپنی ماں والے ماں دیاں دعاواں تے اکھاں اللہ کو لے دے دیاں نے اوے باپ دیاں دعاواں اللہ روزیاں تے برکتاں پوا دیندیاں نے بابا جی رو پینا بابا دا سونیا میں راجیاں دیاں صحابہ کو پوچھے نبی پاک نے بولا خیر تے ہے وی مینوں تہاڈے یاراں دسے کہ میرا پتر شکایتاں لا گئے آ فرمان لگے بابا جی ہاں بابا دا سونے میں پہلا جملہ یہ بولے ٹوٹے دل نال میں دکھی دل نال پہلا شعر پڑھے اور پتر میں بچپن سے تو بچہ سین میں مزدوریاں کرتا رہا اور میرے ہاتھاں تے حالے بھی چھالے بنے ہوئے نے ہاتھاں تے گنڈا پئیاں نے میں ایک دن بھی تیریاں شکایتاں نہیں سی لائیاں تو جو کہندا سن لے کے دیندا سن آج کمان جوگا ہو گیا آج میں بڑھا ہو گیا آج شکایتاں لان ٹر پے آندا سونے دوسرا جملہ یہ بولے میں آکھیا پتر او ٹائم تے یاد کریں میں مزدوریاں کر کے آیا سن تم بیمار سے میں اپنی بھوک والے نہیں ویکھیا میں تینوں کندھیاں تے بٹھا کے پہاڑیاں تے ٹر کے فلاں مقام تے لگیا سن آج سارے ٹائم ہی بھول گئے شکایتاں لان ڈر پے آندا سونے میں تیسرا بولے اوے بیٹا چلو مینوں باپ دا درجہ نہیں دیویاں مینوں باپ نہیں سمجھیاں تے ایک گوانڈی سمجھنا میں
اسلام تے گوانڈیاں دے بھی بڑے حق نے، اسلام تے ہمسایاں دے بھی بڑے حق نے۔ چلو مینوں گوانڈی سمجھ کے روٹی دے چھڈیاں، آندر سونیا میں چوتھا بولے صحابہ کہن لگے نا جس ٹائم انہیں چوتھا بولے اس ٹائم اسی ویکھن ڈے سرکار دیاں اکھاں تے پانی آن لگ پے، سرکار بھی رون لگ پے۔ اے بابا جی کہن لگے سونیا میں چوتھا بولے اوے پترا اوے بیٹا ویکھیاں ہون تے میں بڑھا ہو گیا، داڑھی چٹی ہو گئی، ہڈیاں میریاں کمزور نے۔ اوے پترا بڑھے ماں باپ تے گھراں وچ مہمان ہوندے، چلو باپ دا درجہ نہیں دینے ایک مہمان سمجھ لیا۔ اللہ نے مہمانوں دے بھی بڑے حق رکھے ہیں۔ اور پتر بڑھا ماں باپ تے گھر چے مہمان ہوندے، پتہ نہیں آج کے کل ایک گھر وچوں مہمان ٹر جانے، چلو باپ دا درجہ نہیں دے ایک مینوں مہمان سمجھ کے رکھ لوے۔ صحابہ کہن لگے اللہ دی قسم اسی سرکار دے چہرے والے وینے پے، اے بابا جی روندے پینے تے نال میرے پاک محمد بھی روئی جاندے صلی اللہ علیہ وسلم۔ میرے سونے نبی نے اندے جوان پتر والے ویکھیا، آپ فرمان لگے تو ہومیں کون؟ آج محمد دی عدالت، آج باپ یا شکایتہ لائی جان، تو ہومیں کون؟ آج محمد دی عدالت، میرے ہون جائیں باپ یا شکایتہ لان لگ بیان، آج میں اللہ دا نبی مورنا لگم انتا وقت۔ یہ سونے دی حدیث دی الفاظ آپ فرمان لگے انتا ومالو کا لیا بھی کن، خبردار آج تو بعد کوئی نوجوان اپنے باپ یا شکایتاں کسے مولوی دے کے لائیں، اللہ دا نبی آج مول لائی جانا تو ہی تے تیرا مال بھی سارا کچھ تیرے باپ دا ہے۔ اوے نوجوانوں کتے باپ تانگا کے روتے نہیں پہنا ورنہ خانے خراب ہو جان گے۔ ایک بندے میں گل سنائی، رات دے ٹائم کرے لے گیا، ان دی بڑھی ماں بڑی نیک آندھی بیٹا میرے پترانی دعا کر دے ہوں۔ میں کہ اماں جی تسی ماں جے تواڈی دعا زیادہ قبول ہوندی۔ انہیں کیا بیٹا میں تے دعا کرنی ہوں تسی بھی کر دے ہوں۔ میں کیا ماں جی کی دعا کرنی ہے؟ آندھی بیٹا آج اتھے بیٹھے ہوئے ہیں ایس جگہ تے میرے بیٹیاں دا باپ میرا خامد ایتھے بیٹھا سی، اے بڑا بیٹا جڑا باہر چلا گیا ہے اب ہونے باہر گیا ہے، بولدا باپ نال گلاں باتاں چ بولدا اچھی بول پیا، غصے وچ جا کے جُتی لا کے باپ والے سٹی سو لتر لا کے باپ نو ماریا سو، آندھی حافظ صاحب پونا کہندا اندا باپ روندا رہا ہے، او دن گیا اج دا دن خانہ ہی خراب ہو گیا۔ شہر دے نال زمین 26-27 کلے او بھی ویک گئی، مارکیٹ بازار اندر او بھی ویک گئی۔ اوے باپ رو پیانا زمین دے، بڑھا باپ رو پیانا آسمان والے دنیا تے کھانا خراب کر دیتے ہیں۔ اوے میرے والے ویکھو نوجوان جنہ دے ماں باپ زندہ نے میرے والے ویکھ لو، اے زمین دے سینے تے بڑے بڑے گناہ ہو رہے ہیں، اللہ معاف فرما دے اچھی آمین کہہ دے۔ کسے گناہ دے اللہ پاک نو اینا جلدی غصہ نہیں آندا جنہ جلدی غصہ اللہ ماں باپ دی گستاخی تے سونے اللہ نو آ جاندے۔ فَإِلَّا الْكَمْنَ
جے چاہندے ہو اللہ اولاد بھی دے، اللہ پاک خوشحالیاں کرے، جے چاہندے ہو لوگی مینوں سلام کرے، جے چاہندے ہو جتھے پیر رکھاں خیر ہو جائے، پہلا کام میں ماں باپ نو راضی کر لو، باپ تے ماں مرن تو پہلا رب نو کہہ جان مال کا سی راضیاں تے تم ہی راضی ہو جاؤ۔ دوسرا کام سن لو دھیان دے نال، جے چاہندے ہو اللہ پاک روزیاں تے برکتاں پان، جے چاہندے ہو اللہ پاک گھر وچوں مصیبتاں پریشانیاں دکھ بیماریاں اللہ دور فرما دین، جے چاہندے ہو تھوڑے پیسیاں وچ بھی برکتاں پہ جان، لہراں پیراں ہو جان، تے جن نے دسیا دا نام محمد، درود پاک دی آواز آج جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سرکار آکھے اپنی روزی وچوں اپنی دولت وچوں جنی اللہ توفیق دے نا اون دے راہ وچ خرچ کر دیو، اپنے ہتھاں نال صدقہ دے جاؤ، تے گارنٹی دین والا کون جیندا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ سرکار آکھے میں گارنٹی دینا صدقہ دین نال مال چ کمی نہیں آئے گی، میں محمد گارنٹی دے رہا صدقہ دین نال اللہ پاک بری موت تو بھی بچا لیں گے، صدقہ دین نال اللہ پاک بیماری نہیں آن دیں گے، صدقہ دین نال اللہ گھر وچوں مصیبتاں بھی دور فرما دیں گے۔ حضرت شاہ سلیمان علیہ السلام کو ایک دن ایک کوکی آگئی جانور کوکی پرندہ آگے کہنے لگی حضرت میں ایک گھر وچ اپنا آلنا بنا لیا، اپنا گھر بنایا درخت دے اوپر، او گھر والا نوجوان ایڈا ظالم ہے جس ٹائم میرے آنٹے ہوندے نے گھونسلے وچ او چھال مار دیں درخت چڑھ جاندے آنڈے پھڑ کے کھا جاندے، اے میرے میں تواڈے دربار وچ شکایت لیاندی سلیمان علیہ السلام چونکہ ہر جانور دی بولی جاندے سن، آپ فرمان لگے ایک جن نو آپ کہن لگے، آپ فرمان لگے او جنہ دھیان نال سن لے آ شکایت آ گئی نبی سلیمان دی عدالت آئی تو بعد اے شکایت نہ میرے کول پہنچی، جن کہن لگا آندہ حضرت میں کی کراں میرے زندگی لاندے ہو، تے شاہ سلیمان کہن لگے آج تو بعد اندے تو کرو پیرا دینا ہے، جس ٹائم او نوجوان درخت دے آنڈے لان جائے نہ تو مار مار کے انہوں تھلے ڈیگ دینا ہے، اے جن جا کے پیرے تے بہ گیا نا ایک کوکی دے آنڈے دوبارہ اس کار والے اتار لیں اور دوبارہ شکایت لے کے پھر پہنچی، آندھی حضرت آگے بھی شکایت لے آندھی سی اور دوبارہ پھر آنڈے لا کے کھا گئے، اے شاہ سلیمان فرمان لگے اور جن کتھے بلا کے لے آؤں لبن لگ پہن اور جن لب دے نہیں پیانا آکھیا لب کے لے آؤں جنگل چوں لب کے لے آؤں، جن لب کے لے آئیں بار جنگل جے ڈگا پہ آئینا ایندہ سارا موں زخمہ دے نال جو رہیں ہاتھ پیر زخمی نے، تے شاہ سلیمان پیغمبر کہن لگے ہاں بھئی کاس میں تیری ڈیوٹی کتھے لائی سی تے کتھے پہنچی ہیں اوتھے کیوں گی ہیں، یہ جناب دے حضرت میرے حق اندر چھیتی نہ مارنا پہلا میری گل سن لینا، تے شاہ سلیمان کہن لگے ہاں بھئی کاس یہ جن کہن لگا حضرت جس ٹائم ایک کاروالا بندہ درخت چڑھیا انج کر کے میں تو ایندا ہاتھ انج کر کے پھڑن لگا میں تے حیران انج کر کے آسمان تو پتہ نہیں کڑی شے انج کر کے اتوں آئی
انہیں آ کے میرے تون تو پھاڑ کے اے کر کے تان چکیا ہے نا جنگل چل جا کے سوٹے ہے میں تے زخمی ہو گیا تے شاہ سلیمان حیران ہوئی اور جنات نکڑی بلا پہ گئی تے شاہ سلیمان پیغمبر اس نوجوان بلا کر والا بندہ ہاں بھی عدالت پیش اپنی گل سنا کرنا کی عمل کی کرنا گل بڑے دھیان سننے والی آپ فرمان لگے ہاں بھائی جان کیتا کیوں او بندہ آندہ حضرت میں کیتا تے کچھ نہیں ایک کام کیتا ہے آپ فرمان لگے کڑا کام آندہ حضرت میرے دروازے تے سوال لیا ہے سی انہیں آکیا بھوکاں دو روٹیاں کھلائیاں میں کوئی عمل کیتا ہے کیا جو سبحان اللہ صدقہ دیتا ہے دو روٹیاں دے شاہ سلیمان پیغمبر کہنے لگے اور جنہ سن لے وہ صدقہ ہی دی مصیبت دے ٹال بن گئے ہیں صدقہ اللہ دی طرفوں اونے دنوں چکے ہیں دل جا کے جنگل سے سٹ دیتے صدقہ دے گا گڑی کار وجن لگے گی اور تو اللہ دی طرفوں شیعہ کے پھاڑ کے پرا کر دے گی میں نہیں بیانتا میرے پاک محمد نے آکھی ہے درود باب پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نہیں آکھے ہیں سرکار آکھے ہیں انسان کو نو گناہ تے ہوئی جند ہے اللہ جنہیں آئے ہم معاف فرما دے اچھی آمین کہہ دے جنہیں آئے ہم سارے گنہگار سارے سیاکار اللہ میرے سمیت سبنا معاف فرما دے اچھی آمین کہہ دے جیسے ٹائم جنہیں کولوں کسے کولوں بندے کولوں مرد کولوں عورت کولوں بڑھے کولوں جوان کولوں کوئی غلطی ہو جائے گناہ ہو جائے میرے بلے دیکھو جیٹا مردی بڑا گناہ ہو گئے انکار کے اللہ نو غصہ آ جاندے اللہ اس بندے نو پھڑن لگ دے اللہ دی پکڑ چے بندان لگ دے ایڈر بندہ 100 روپیہ کٹ دے 100 کٹ دے 200 کٹ دے یا 5 روپے اللہ دے راج صدقہ دے دے میرے پاک محمد آکھے اللہ سمان تے اللہ کا غصہ ٹھنڈا ہو جاندے اللہ انہوں پھڑن لگا سینا انہوں گناہ دی وجہ کر کے پکڑان لگی صدقہ انہیں دے دیتے اللہ کا غصہ ٹھنڈا ہو گیا ہے میرا بندہ یہ چند ہے صدقہ کران میں اللہ میرے کرچے خوش حالیاں لے آوے میرے کاروبار چے وعدے ہون سونے نبی آنکھیں صدقہ دے ہون اللہ دے راجے خرچ کریا کرو اینا جیبان جے کدی نہیں پیسے مکن گے مولانا عبداللہ گرداس پوری صاحب کو رحمت اللہ صاحب کو رحمت اللہ اللہ دے وریسن مولانا عبداللہ گرداس پوری گل سنان لگے ایک علاقے جے کو ظالم بادشاہ کہندے آندہ کوئی بندہ اللہ دے ناندہ صدقہ نہ دے بولو کیندے ناندہ اللہ دے ناندہ ایک کرچے سوالی آیا انہیں دروازہ کھڑکایا اندر اللہ والی ایک نوجوان لڑکی 2 روٹیاں لے آکے نام انہوں پھڑا دیتیاں اللہ والی 2 روٹیاں لے آکے صدقہ دے دیتیاں بادشاہ دے کرنا چے آواز آئی انہوں پتہ لگا انہیں اس نوجوان لڑکی نو بلا کے نا اندے دوے ہاتھی کٹا دیتے آندے تو ہمیں کون اللہ دے ناندہ صدقہ دین والی رابط میں جو منع کیتے اور لڑکی نوجوان ہے کوئی نوجوان نکاح کرنو تیار نہیں شادی لی تیار نہیں ایک نوجوان جذبہ آگیا نا انہیں نکاح کی تھا سونے اللہ نے رحمت کی تھی اللہ نے نمو اپنی جناب جو بیٹا عطا کر دیتا ہے سارے بولو 3 دن والا کون ہے
ایک دفعہ سارے بولو پتر دین والا کون ہے نا دے دے کون ہے اور جاوے نبیاں نوی نا دے ایسا مجمع اندر مینوں پتا چل ہے کچھ میرے بیران کول اولاد نہیں تسی اللہ والے آئے ہو دلوں چلا امین آکھو اون دن رحمت خزانے بھرے بہنے اللہ جنہ کول بھی اولاد نہیں مولا نیک دے صالح بیٹے عطا فرما دے اوے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بھائیاں بیٹیاں بکریاں چار دیاں بالا نہیں سی شعیب دا دل کردا لذتاں چکھے سبار دیاں تارے اصل آکی دے دیاں کملیاں نے شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں دیوے دی اللہ بولو نا دیوے دے تامی سارے بولو نا دیوے دے تامی اللہ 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 دے اختیار اندر اللہ بیٹا دیتا گل میں مکان لگا میرے والے ویکھو یہ اللہ والی اپنے ٹنڈا تے پتر نو چکے آئے نا ایک دن نہر دے کنارے تے جاندی پئی پتر پل گیا پیاس نال آخر ماں سی نہر جو پانی پلان لگی تے بیٹا نہر چٹک پئی رو گئی آسمان والے وے کہ رو گئی نا آدھی اللہ سونے آج بیٹا ڈگ بیٹھیاں ہاتھ ہوندے تے پتر نہ ڈگدا روندی پئی ایسے عالم اندر اندے کول دو نوجوان آئے انہاں نہر تے چھالاں ماریاں اندا بچہ پار کڈیا ایک کہہ لگی اللہ والی اپنے ہاتھ کے بڑھائے نا اللہ والی آندی ویر اور آئیے مسافرو ہاتھ میرے کوئی نہیں اینا ٹھنڈا تے رکھ دیو نا ایک کہنے لگی اللہ والی آگے ہاتھ بڑھانا اللہ والی رو پینا آندھی اور آئیے مسافرو میں مزاق نہیں کیتا ہاتھ میرے اللہ دے نا دے کٹے گئے سن ہاتھ ہون دے پتر نہ ڈیگ دی اور کہنے لگی اللہ والی اپنے ٹونڈ اپنی پاؤں اگے پھیلا دیں اللہ والی شرمندہ ہوندی اپنے تو بڑے بیچینا انج کر کے دوئے پاؤں آگے پھیلان دی انہیں اللہ نے ایسا قدرت پریشمہ بکھایا اللہ نے دوئے ہاتھیاں دادر دیتے یہ دوئے ہاتھ مل گئے پتر چکیا سنا پچھوں کہہ لگیوں بھی تسیں کون ہو کتوں آئے ہو تسیں کون ہو وہ کہہ لگے اللہ والی ہاتھ کیوں کٹے گئے سن آندھی اللہ دے نا دیں انہیں آکھیا وجہ کی بنی انہیں آکھیا دو روٹیاں صدقہ اور تمہیں نوجوان کہہ لگے اللہ والی روٹیاں بھی دو سن تے اسی بھی دوئیاں کیوں بھی اللہ اس بات قادر ہے کہ نہیں کٹے ہاتھ دے سکتا ہے کہ نہیں ماں زنیرہ دیاں اکھاں دوبارہ آئیاں کہ نہیں مکے جے کھڑیا ابو جالا مکے والے بولی ماری رب نو بلا پل اکھاں دے انہیں کہ مالکہ ان اکھاں کڈیاں نے اکھاں دی لوڑت نہیں سی پر تیری عزت دا معاملہ اللہ تیری عزت دا معاملہ ہے غیبی آواز آئی ہوئے کہ زنیرہ ایک باری پلکاں بند کر کے کھول رب کنے اچھان دیا کھانا دینا دعا فرماؤ ایک کام یاد کر لو ماں باپ دی فرما برداری ایک صدقہ انشاءاللہ باقی کام انشاءاللہ پھر کدی سی وآخر دعوانا الحمدللہ رب العالمین